اماں جان کہہ رہی نے اِنَّكَ لَتَصِلُ الرَّحِمَ، پہلی خوبی آقا علیہ السلام دیے صلہ رحمی کریا کر دینے۔ اللہ دے نبی جی تسی لوکاں نال پیار کرن والے، تسی اپنے نال محبت کرن والے، جیڑا بندہ رشتے داراں نال پیار کرن والا ہے، بہنا پراواں نو سینے لان والا ہے، آنڈیاں گوانڈیاں نال محبت کرن والا ہے، اللہ اس بندے نو کدی ضائع نہیں جے کریا کر دے۔ آوے خلونا ہے اللہ ذو الجلال نے بھی نا قرآن بنا کے نازل فرما دیتا ہے، ذرا پیغام خدا بندی سماعت فرما لو تے تڑپ جایا جے کسے نتیجے تے پہنچن دی کوشش کریا کرو۔ اللہ ذو الجلال فرما رہے نے آوے خلو کتنا پیارا انداز ہے، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ اللہ ذو الجلال نے صلہ رحمی کرن لئی رشتیاں دا تذکرہ فرما دیتا ہے، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، عبادت اللہ دی کرنی ہے، اپنے رب دی کرنی ہے، تے رب دے نال کسے نو شریک نہیں جے ٹھہرانا ہے۔ پہلی گالے رب دی عبادت کرنی ہے، رب دے بعد اللہ ذو الجلال فرما رہے نے اویخ لو وبالوالدین احسانا، اپنے ماں پیاں نال احسان کرنا ہے۔ صلہ رحمی کرنے واسطے ثابتو پہلا رشتہ اگر ہے تو اپنے ماں پیاں دے، وڈیرے والدین دا حق بند ہے، اپنے وڈیرے ماں پیاں نال صلہ رحمی کیتی جائے، اپنے ماں پیاں نال پیار کیتا جائے، اپنے ماں پیاں نال محبتاں کیتیاں جانے۔ آج دا نوجوان اپنے یاراں دے کول بہ کے ہس دے مسکران دے، دل دے دکھڑے پھول دا نظر آئے گا، گھر آئے گا تے ماں پیاں نو کوریاں پا کے نظر آ رہے ہیں اور ماں پیاں دے اگے تبرہ بازی کردہ نظر آ رہے ہیں۔ نانا میرے او پیارے او نوجوانوں، صلہ رحمی سب تو پہلا اپنے وڈیرے ماں پیاں نال کریا کرے۔ کتے نو 4 دن اگر بندہ روٹی پائے نا تے کتا بندے دا تابعدار بن جاندا ہے، اگر گدے نو 4 دن بندہ چارہ کھلائے تے گدا بندے دا فرمانبردار بن جایا کردا ہے۔ بد نصیبہ نوجوان تیرے ماں پیاں نے 20 سال، تیرے ماں پیاں نے 40 سال اپنے منہ میں چو لقمے نکال نکال کے تیرے منہ میں چپاندے رہنے، آپ بھوکیاں رہ کے تینوں کھلاندے رہنے، آپ پیاسیاں رہ کے تینوں پلاندے رہنے۔ تیرا وڈیرا باپ بڈھے وارے اپنے سر تے ٹوکریاں چک کے تیریاں حفاظتاں کردہ رہے آئے۔ تیرا وڈیرا باپ چوتھی منزل تے جا کے گو تے کھلو کے اے جناب دابڑے دے اندر کارا پکڑاندہ نظر آ رہے آئے۔ مین وجہ یہ وے کہ میں اپنی اولاد نو پال دا نظر آواں،
آج اولاداں جوان ہو گئیاں نے تے ماپیاں دے سامنے کھڑیاں ہو جاندیاں نے اپنے ماپیاں نو مندہ بول دیاں نظر آ رہیاں نے اللہ کہہ رہے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماپیاں نال احسان کرے آجے اپنے ماپیاں نال صلہ رحمی کرے آجے تے نمبر 2 اگے اللہ فرمان دینے وَبِذِلْ قُرْبَانِ وَبِذِلْ قُرْبَانِ جیڑے تواڈے قریبی رشتہ دار نے اونا اپنے رشتہ داراں نال صلہ رحمی کرے آجے اپنے قریبیاں نال پیار کر دے نظر آیا جے اور قریبیاں تو مراد کیڑے نے آوے خلونا اپنیاں پہنا نال صلہ رحمی کرے آجے اپنے ماں جمع ویرہ نال پیار کرے آجے اپنے چاچے تایاں نال محبت کرے آجے اپنیاں پپھیاں تے مامیاں نال پیار کرے آجے نزدیکی رشتے جیڑے نے وابزل قربان آج ویخلو پتران دے پیچھے لگ کے بندہ ماں جناب اپنے مامیاں نو چھڑ دیندہ بیوی دے پیچھے لگ کے اپنے ماں جمع ویرانو خیر بات کہہ دیندہ اپنی اہلیہ محترمہ دے کہنتے عمل کر دیا ہویا اپنیاں ماں جمیاں پہنا دے کول جانا گوارا نہیں کردہ جے میں پہن کول گیا او دے واسطے جناب کو عید لے کے چلا گیا کو خدمت کرن لئی میں چلا گیا میری گھر والی ناراض ہو جائے گے اور سونیا گھر والی نو گھر بے کے سمجھا تیرے حقوق اپنی جگہ بجانے میرے پہنا برامان دے حق اپنی جگہ تینے وابزل قربان جیڑے تیرے قریبی عزیز و اقارب نے اونا نال پیار کرتے اونا نال صلہ رحمی کرے آکارے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے لا يدخل الجنت قاطعون قطع تلقی کرن والا بندہ رب دے جنت ویچ نہیں جے داخل ہو سکے گا سالان دے سال ہو گیا نے پرا نل نراز نظر آ رہے آئے پرا ماں جمیاں پہنا تو دور نظر آ رہے نے مرن جے اونے نہ خیر نل مکا دیتا ہے میں مرے آتے میرے پرانو میرا مونا بیکن دے آجے استغفر اللہ معاذ اللہ جے تو مر گیا تے میں تیری چار پائنو ہاتھ بھی نہیں لاوانگا توبہ اللہ میری توبہ اے آقا علیہ السلام دی سیرت نو اپنان ڈایا آمینہ دلال علیہ السلام آئے نے میرے تیرے لئی کی بن کے آئے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا پیارے پیغمبر علیہ السلام آئے نے تے میرے تیرے لئی نمونہ بن کے آئے نے آقا علیہ السلام اسوہ حسنہ بن کے آئے نے تے چاہیدہ ایوے جے پیارے پیغمبر علیہ السلام صلہ رحمی کر دے رہنے تے اسی بھی صلہ رحمی کر دے نظر آئیے جگان دے پیر علیہ السلام ویخلو نبوت تو پہلا دیاں گلان جے اما
جان کہہ رہی نے انکا لتصل الرحم، اے میرے سرتاج جی پریشان نہ ہویا جے تسی تے لوکاں نو سینے لان والے ہو، تسی تے غیراں نال بھی محبتاں کر جان والے ہو، تسی تے انہاں غیراں نال پیار کر جان والے ہو، اور ویلا گزردہ جا رہا ہے، ویلا او بھی پھر آگے آئے۔ ایک دن آقا علیہ السلام مدینہ منورہ دے اندر جدو چلے گئے نے، ابو سفیان کہہ دیو رضی اللہ تعالی انہو اجے مسلمان نہیں ہوئے، ابو سفیان او مکے دا سردار ہے، اگر بدر دی جنگ ہوئی ہے تے سبب ابو سفیان بنے آئے، اگر احد دی جنگ ہوئی ہے سبب ابو سفیان بندے نے، اور خندق دے موقع تے جنگ خندق دے موقع تے اے جناب ابو سفیان 10,000 دا لشکر لے کے مدینے دے چار چوفیرے گھیراؤ کر لیندا ہے، تے ویکھ لو انیاں دشمنیاں کرن دے باوجود بڑیاں 3 جنگاں دے بعد نے ایک ویلا پھر او بھی آیا ہے، اللہ ذوالجلال نے مکے دے اندر قید نازل کر دیتا ہے، توبہ اللہ میری توبہ، ایسا بھی ایسے حالات بھی بن جاندے نے، اے بکرے دی کھالو تاریے نے 2-4 گھنٹیاں دے بعد بدبو چھڑ جاندی ہے، ایتھوں تک مکے دے اندر قید اتر گیا ہے، یہ جانوران دے چمڑے کھان تے مجبور ہو گیا نے، حتیٰ کہ جانوران دیاں انتڑیاں کھان لگ پیانے، نکے نکے معصوم بچے رو رہے نے، آہو زاریاں کر دے نظر آ رہے نے، یہ مکے دیاں عورتاں خواتین جھیڑیاں نے، اونا دے رون دیاں آوازاں بلند ہو جاندیاں نے، تے ایک دن سارے مکے والے جمع ہو کے نے سردار ابو سفیان دے کول آئے نے، کہاں لگے سردار ابو سفیان جانا مدینہ منورہ دے اندر محمد علیہ السلام دا جا کے ترلا کارے، انہوں کہہ رب نو کہہ دے ہون بس بھی کر دے وے، اللہ سونے نو کہہ دے وے ترلا کر دے وے، تے ابو سفیان ویکھ لو جدی وجہ تو 3 بڑیاں جنگاں دا سامنا کرنا پہ آئے، مکے والے آندے پیچھے لگ کے مجبور ہو کے نا مدینے وال روانہ ہو جاندے نے، جگاں دے پیر علیہ السلام نو جا کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم، اے ویکھ لے مکے والے آندہ اے حال بن گئے آئیے، تے چل جان دے اپنے رب نو کہہ ترس کھا لوے، اپنے رب دا ترلا کارے، تے آقا علیہ السلام نے نا یہ نہیں آکھیا ہون پتہ لگے گا میری داڑھ تھلے آئے ہو نا جی میں ساڑھا انداز ہے، جدو میری داڑھ تھلے آ گیا میں گن کے تیرے کولو بدلے لوانگا، میں تینوں نانی یاد کروا دے آنگا، معاذ اللہ، اے ساڑھے انداز تے ساڑھے رویے نے پیارے پیغمبر علیہ السلام نو پچھلیاں ساریاں گلاں یاد آ رہیاں نے، یہ اوہی مکے والے نے جنہاں نے میرے رستے دے اندر کانٹے بیچائے، میری کمر تے اجڑی اونٹ دی لے آ کے رکھ دیتی گئی ہے، اینا مکے والے نے میرے قتل دے پروگرام بنائے نے، اینا نے میری زنیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں سلائیاں ڈال دیتیاں، سمیہ دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گیا نے، میرے بلال نو پخ دے کوئلیاں تے لٹایا گیا ہے، آقا علیہ السلام چاندے آج کیسا گدے سانے اوے ابو سفیان آج میں تواڈے
تواڈے کولو گن گن کے بدلے لوانگا پر نہ فیصلہ آبادیو آقا علیہ السلام نے انیاں گلاں سنیاں پیارے پیغمبر علیہ السلام دیاں اکھاں وی تے برس جاندیاں نے آقا علیہ السلام نے نبوت والا چہرہ آسمان وال اٹھا لے آئے آقا علیہ السلام انہاں مکے والے لئی دعا کر رہے نے اللہ چل غصہ جان دے مکے دے اندر اپنی رحمت دا می نازل فرما دے اللہ مکے دے اندر رحمت دی بارش برسا دے اوے آؤ نا فیصل آبادیو آقا علیہ السلام دی صلہ رحمی ویکھے آجے پیارے پیغمبر علیہ السلام نے دعا کر دیتیاں نے آجے ابو سفیان مکے پہنچے نہیں رب نے رحمت دا می پا دیتا ہے آج اسی بھی انداز اختیار کر لئیے نا رب العالمین بیڑے پار کر دے وے گا اللہ ذوالجلال رحمت دا نزول فرما دے وے گا اور قرآن بھی کہہ رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الآخر وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا پیارے پیغمبر علیہ السلام میرے توڑے لئیے نمونہ بن کے آئے نے انداز کیسا پیارا تے نرالا کفر کے ظلمت جس نے مٹائی کفر کے ظلمت جس نے مٹائی دین کے دولت جس نے لٹائی لہرایا توحید کا پرچم صلی اللہ علیہ وسلم درود دی گونج پیدا ہو جائے صلی اللہ علیہ وسلم وہم کی ہر زنجیر کو توڑا وہم کی ہر زنجیر کو توڑا رشتہ ایک اللہ سے جوڑا اور شرک کی محفل کر دی برہم شرک کی محفل کر دی برہم صلی اللہ علیہ وسلم جنہ آقا علیہ السلام نال پیارے ہونی بلند آواز نال درود پڑے آجے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اور تڑپ جائے آجے کھل کھلا جائے آجے لہلہا جائے آجے پائی شاہ صاحب غور کرے آجے اوے خلبونا انداز کتنا پیار آئے اور راہ میں جس نے کانٹے بچھائے راہ میں جس نے کانٹے بچھائے گالیاں دی پتھر برسائے راہ میں جس نے کانٹے بچھائے گالیاں دی پتھر برسائے اس پہ چھڑکی پیار کی شبنم اس پہ چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ویکھ لو ابو سفیان نال یہ نہیں آکھیا کہ میں ہن گن گن کے بدلے لوانگا بلکہ پیارے پیغمبر علیہ السلام رحمت دیاں دعاواں کر دے نظر آ رہے نے ایتھے ساڈا حال ساڈے رویے ساڈے طریقے کار بندہ کسے کولو معافی منگن چلا جائے
معذرتی پامیں کرن واسطے چلا جائے تے اسی آنے ہیں منہ چکے آگے ہیں کیڑا نک لے کے ہیں جا دفع ہو جا اپنیاں کرتوتاں تے پچھلیاں ویکھنا میرے نال کی کردہ رہے آئے نانا میرے بھائی انج دے انداز تے رویے اختیار نہ کریا کرو اب ویکھ لو نا ساڑھے انداز کیسے عجیب بن گیا نے ایک بہن تے برا دی ناراضگی ہو گئی ہے بہن نے اپنے بیٹے دی شادی دا پروگرام بنا لے آئے تے شادی کارڈ لے کے اپنے بیٹے نو نال لے آتے اپنے بڑے ویر دے دروازے تے چلی گئی ہے تے جا کے آندیے وے میرے ماں جمے ویر چل لڑائیاں اپنی جگہ تے جھگڑے اختلافات اپنی جگہ تے نے میں بیٹے دا نکاح کرن لگیاں فلاں دن میرے کر شادی تے آکے شرکت کرنی آئے تے ویر آندہ جا دفع ہو جا کوئی میرا تیرا لین دین نہیں کوئی میرا تیرا رشتہ کوئی نہیں ختم ہو گیا نے سارے رشتے تو میرے کو لو حصہ مانگ لے میرے کو لو جناب پیسے مانگ لے نہیں ساڑھے اندازے نے بہن پرا کو لو حصہ مانگ لے تے ویر آندہ میرا تیرا مرن جیونی ختم ہو گیا ہے بہن ویر کو لو حصے دا مطالبہ کر لے معاذ اللہ تے ویر آندہ حصہ لے جائے آج دے بعد تیرے واسطے میرے دروازے ہمیشہ لئی بند ہو گیا نے معاذ اللہ ویر آندہ میں تیرے دروازے تے نہیں ہونا تے بہن ترلے کرن ڈائیے ویر آندہ دفع ہو جا میں تیرے بیٹے دے نکاح تے نہیں آوانگا تے بہن آخری ہر با استعمال کر دیے اپنے سر دا ڈوبٹا چادر اتار کے ویر دے پیروں میں رکھ دین دیے تے نال اکھاں چو آنسو نکل گیا نے آندیے وے میرے اماں جمعہ بھیرا کدی بچپن والے انداز بھی یاد کرے آکارے کدی بچپن والیاں گھڑیاں تے ذہن دے اندر لے آیا کرے جدو ایک جگہ تے بہ کے کٹھے کھاندے سائیں ایک جگہ تے بہن پائی کھیل دے نظر آیا کر دے سائیں او پرانا دور پرانیاں گلاں تے یاد کرنا تے ویر دا دل معاذ اللہ بڑا سخت ہو گیا ہے ویر اپنی ماں جمی پہنو تکے دے کے کروں بار کڑ دیندہ معاذ اللہ اے مسلمانی رہ گئی ہے اے ساڑھا نبی علیہ السلام نل پیار رہ گیا ہے عشق رسول دے دعوے تے کرنے آئے توبہ اللہ میری توبہ خدا را آقا علیہ السلام دی سیرت سن دے جے پیارے پیغمبر علیہ السلام بے خلو صلہ رحمی دا درس دین واسطے آئے نے کہن لگا میرے دروازے تے دوبارہ نہ آئی تے فیصلہ بادیو بہنا دے دل جان دے جنا ماں جمیاں نمانیاں بہنا دے دل اللہ نے بڑے نرم و نازک بنائے نے بہن نالے اپنے کاروال جا رہی ہے تے پیچھے مڑ کے اپنے ویر دی کانڈ بے کے آندھی ہے آسمان ول چہرہ چوک لیندھی ہے اللہ چل کوئی نہیں میرے ویر نے انج دا سلوک کہتا ہے عرشہ والے آ میں پھر بھی ویر لئی دعاواں کرن ڈائیاں اللہ میرے ویر دی زندگی دے اندر بہار پیدا فرما دے اللہ میرے ویر دی کانڈ میں وے کے اپنے ویر دی اپنے ویر لئی دعاواں کر دی جا رہی ہیں عائشہ مسجد دے اندر آنے والو پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے تواڈے لئی آئے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ آقا علیہ السلام نے آ کے نقشہ ہی بدل دیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے آ کے ٹوٹیاں نو جوڑ دیتا ہے۔ جگاں دے پیر علیہ السلام نے آ کے غیراں نو سینے لاندہ ول بتلا دیتا ہے۔ اوے آقا علیہ السلام نے آ کے دنیا والیاں نو زندگی گزارن دے ول بتلا دیتے نے۔ پیارے پیغمبر علیہ السلام آئے نے، ویکھ لو کی عظمتاں لے کے آئے، کی شانہ لے کے آئے۔ آقا علیہ السلام آئے تے کی مقام و مرتبہ لے کے آئے، اور انداز کیسا پیارا آئے۔ سانو دسے زمین آسمان نے، سانو دسے زمین آسمان نے، سونے نبی دیاں اچیاں شانہ نے۔ تڑپ جاؤ کھل کھلا جاؤ اچھی کہہ دیو سبحان اللہ۔ سانو دسیا سانو دسیا زمین آسمان نے، سانو دسیا زمین آسمان نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے، سونے نبی دیاں اچیاں۔ جنہ پہ آ رہے ہونا زور لایا جے۔ سانو دسیا زمین آسمان نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے۔ رب نے سونے نو آخر تے کلایا ہے، رب نے سونے نو آخر تے کلایا ہے، رب نے سونے نو آخر تے کلایا ہے، اور نبی نہ کوئی بات بچ کلایا ہے، رب نے سونے نو آخر تے کلایا ہے، اور نبی نہ کوئی بات بچ بنایا ہے۔ من لے یارو سب مسلماناں نے، من لے یارو سب مسلماناں نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے۔ ساڈا پیر سب تو نرالا ہے، ساڈا پیر سب تو نرالا ہے، سونا کالی کملی والا ہے، ساڈا پیر سب تو نرالا ہے، سونا کالی کملی والا ہے۔ یا ایھا المزمل، یا ایھا المزمل، قم اللیل الا قلیلا، نصفہ او انقص منہ قلیلا، او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سبحان اللہ سبحان اللہ۔ بھائی فیصل صاحب اللہ تو اڈیاں محبتاں قبول فرمائے، مزہ آ گیا سپیکر دا ماشاءاللہ۔ اللہ تو اڈے سارے دی زندگی دے اندر بہار پیدا فرمائے۔ چودھری امجد صاحب تڑپ جایا جے، کھل کھلا جایا جے، اللہ سارے دا پیار قبول فرمائے۔ اللہ فرما رہے ہیں یا ایھا المدثر، حاجی شاہ صاحب، یا ایھا المدثر
قم فانذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نقر في الناقور سبحان اللہ سبحان اللہ آمینہ دلال علیہ السلام آئے نے ویکھ لو کتنا پیارا انداز سونا مکہ شہر نرالائے سونا مکہ شہر نرالائے جتھے پیدا ہویا کملی والائے سونا مکہ شہر نرالائے سونا مکہ شہر نرالائے پیدا ہویا جتھے کملی والائے اتھو نکلن سونے دیاں کانانے اتھو نکلن سونے دیاں کانانے سونے نبی دیاں اچیاں شانانے سانو دسے زمین آسمانانے سونے نبی دیاں اچیاں شانانے او مکہ شہر لا اقسم بہذا البلد ساڑھے حاجی عطا رحمان پنجابی صاحب مکے دیاں بہاراں ویکھن ڈے نے ماشاءاللہ حرم دے اندر آج موجود نے اللہ پنجابی صاحب نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے پرسوں روانہ ہو لگیا فون کیتا میں جا رہے ہیں تسی میرے لئی دعا کرو میں تو آڈے لئی دعا کرانگا اللہ سانوں بھی بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما اللہ ذو جلال فرما رہے ہیں ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین سبحان اللہ آقا علیہ السلام آئے نے انکا لتصل الرحم پیارے پیغمبر علیہ السلام صلہ رحمی کرنے والے نے اور قرآن بھی آندہ ہے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى جیڑے توڑے قریبی بہنا تے پرانے چاچے تے تائے نے مامے نان کے تے داد کے انہاں پیار کرے آجے سلاؤ رحمی کرے آجے میں گال مقادم پیارے پیغمبر علیہ السلام او بھی ویلا آیا ہنین دے موقع تے اسی تے ماں جمیاں نو تکے دے کے کٹ دینے آنا واقعہ میں بتلایا نہ پہلا ایک پہن پر آدھا اساں پیارے پیغمبر علیہ السلام دیئے سیرت دور تک بھی اسی ہو دیتے عمل نہیں نہ کرن ڈے آقا علیہ السلام ویخ لے جنگے ہنین دے موقع تے اے پہن ایک دودھ دی پہن شیمہ دے تے ہاتھ کڑیاں لگیاں نے ہاتھ کڑیاں لگیاں نے 6000 قیدی بنائے نظر آ رہے نے آقا علیہ السلام دے پروانے آنو یہ وڈیری عمر دی شیمہ کہن لگی وے نبی دیو سپائیو اپنے نبی نل تے میری ملاقات کرا دیو اپنے سردار نلتے میری ملاقات کرواؤ نئے صحابی کہن لگے بی بی تو ساڑھے نبی نو جاننی ہے بے ساڑھے نبی دا تیرا کی تعلق ہے کہن لگی او میرے ویر لگ دینے تے میں اونا دی بہن لگنی ہے صحابہ سمجھ دینے کہ جان چھڑان واسطے بہن بندی نظر آ رہی ہے ساڑھے نبی دی تے بہن ہے ہی کوئی نہیں ساڑھے نبی دا تے ویر ہے ہی کوئی نہیں کہن لگی وے نبی دیو فوجیو ایک
ایک وری ملاقات کراؤ نا درد دل رکھن والے پروانے آقا علیہ الصلوۃ والسلام نو جا کے آندے نے اللہ دے نبی جی انج انج ایک بی بی ملنا چاہندی ہے آقا علیہ السلام فرماندے نے میرے کول لے آؤ نا عرصے بعد مدتاں بعد فیصلہ بادیو جدو بہن نے وچڑے ویر دے چہرے دیاں جدو زیارتاں کیتیاں نے بہن شیمہ دیاں اکھاں چوں سو نکل گیا نے چم چم رون لگ پیندی ہے آقا علیہ السلام فرماندے نے بی بی آندے ہی رون لگ پئیے تو کون ہے اپنا تعارف تے ذرا کروانا عائشہ مسجد دے اندر آن والے ہو آن والی نے جدو تعارف کروائے تے جگان دے پیر دیاں کمی برس جاندیاں نے بہن تعارف کروا رہی ہے آندی ہے سن میں ویرا بدر منیرا سن میں ویرا بدر منیرا عالم دے سردارا میں تیری پین رضائی تے تو ویر پیارا تو ساڑھے گھر وچ پروش پائی گلاں یاد کرائیاں میں شیمہ میری ماں حلیمہ اسی دو میں تیریاں دائیاں تے ماں میری تینوں دودھ پلاندی ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی میں نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑان دی تے آج تو بن گئے پیر جگان دا آج تو بن گئے پیر جگان دا تے پایا شان او چیرا ایسے ہاپا تیرے پکڑ لے آندائی قوم قبیلہ میرا تے بہن تو کدھر آئی ہے خیر دے ہے آندی اج میں ویرا کئی دن ہو کے آئیاں تیرے دوارے تے اے گل سن کے چم چم رو پئے اے گل سن کے چم چم رو پئے رب دے نبی پیارے تے موڑیاں او تو کمبل لا کے پاک رسول الہی ہیٹھ بچائی شیمہ پاروں تے ادب نال بٹھائی آقا علیہ السلام نے سنیا اے تے میری دودھ دی پین آ گئی ہے اوے آؤ نا نوجوانوں ماں جمی پین نہیں جے دودھ دی رضائی پین آئی ہے اسی ماں جمی نو تکے دے کے کڑ دینے آئے اسی ماں جمی نو وے کے متھے وٹ پا لینے آئے لے پہنچو میرے بیڑے آ جانی ہے اور بھی تیرے پرا ہے انہیں اوے نوجوانوں انہوں ماں جمیاں نو نہ ڈکیا کرو
یہ تواڈے گھر کھان نہیں آؤندیاں، تواڈے کولوں کچھ لین نہیں آؤندیاں، یہ تے اپنے ماپیاں دے ویڑے آؤندیاں نے، اپنے ماپیاں دی یاد تازہ کرن لئی آؤندیاں نے۔ ویکھ لو آقا علیہ السلام نو پرانیاں گلاں یاد آ جاندیاں نے، یتیمی والے ویلے یاد آ گئے نے، او بچپن آقا علیہ السلام نو یاد آ گیا ہے۔ صحابہ کہن لگے آقا جی غیر مذہب دی عورت تے پاک چادرے دے تھلے بچھا دیتی جے۔ آقا علیہ السلام فرماندے نے صحابیو تانوں نہیں پتا ہے تے میری دودھ دی بہن ہے جیڑی مینوں چک چک کے لوریاں دیندی رہی ہے، تے بہن شیما خیر نہ لائی ہے، آندی ہے وے میرے ویرا دودھ دے ویرا، بہناں نوں ویراں تے بڑے مان ہوندے نے، بہناں نوں ویراں تے بڑے دعوے ہویا کردے نے، میں بھی اج مان دے نال آئی ہاں۔ آقا علیہ السلام فرماندے نے خیر کہن لگی وے میرے ویرا اے سارے قیدیاں نو چھڈ دیو آزاد کر دیو، اوے فیصل آبادیو اسی تکے دین والے آقا علیہ السلام نے 6000 قیدی پکڑے بنایا، بہن کہن لگی سارے انو چھڈ دیو۔ آقا علیہ السلام فرماندے نے صحابیو سارے دیاں ہاتھ کڑیاں کھول دیو۔ صحابی کہن لگے سونے کیوں کھولیے؟ آقا علیہ السلام جامع الفاظ بول دینے، اے میرے او صحابیو قیامت تک دے آن والے ویرانوں پتہ لگ جانا چاہیے دے، کوئی بہن چل دی جدو ویر دے در دولت آن دیئے آکے پھر ویر نو کو گل کہہ دین دیئے، پھر ویر دا حق بندائے آئی بہنوں بولو خالی موڑنا چاہیے دا، آئی بہنوں خالی نہیں لٹانا چاہیے دا، سارے قیدیاں نو آزاد کر دیتا جاندہ ہے۔ اوہ کیوں نہ آزادیاں دین دے آقا علیہ السلام قرآن چو کہہ رہے ہیں وَبِذِلْ قُرْبَانِ قریبیاں نال صلہ رحمی کرن والے، قریبیاں نال پیار کرن والے، قریبیاں دے اندر ماں جمیاں پہنا آیا کر دیاں نے۔ حضرت امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کہہ رہیاں نے اِنَّكَ لَتَصِلُ الرَّحِمِ، اے پیارے سرتاج جی منو اللہ دی قسم ہے اللہ توانوں کدی بھی ضائع نہیں جان دے وے گا، او دی وجہ وے تسی صلہ رحمی کرن والے ہو۔ اج ایک ہی خوبی دا تذکرہ ہویا منو تیزی کہ چلو کو 2-4 ہو جان گیاں، انشاءاللہ باقی جڑیاں خوبیاں نے اگلے جمعے تو بعد جڑا جمعہ آن والا ہے انشاءاللہ اس جمعے دے اندر ایتھو ہی گال شروع کرانگے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔